وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين رب العالمین دی حمد و ثنا تو بعد رحمت کائنات فخر کائنات وجہ تخلیق کائنات مقصود کائنات روح کائنات عزت کائنات عظمت کائنات مقصود کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات امام الانبیاء فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے دربار دربار کے لا تعداد درود و سلام کا نذرانہ پیش کرنے تو بعد برادران محترم، رمضان المبارک کا آج یہ تیسرا جمعہ المبارک ہے اور اشتہار کے مطابق آج کا عنوان یوم الفرقان، کفر اور اسلام کی پہلی جنگ۔ انشاءاللہ العزیز اس حوالے کے نام آپ حضرات کے سامنے کا گفتگو کروں گا۔ نبی کریم علیہ السلام کو مکے والیاں نے جدو سرکار دو عالم علیہ السلام نے اعلان نبوت فرمایا تو بڑیاں تکلیفاں پہنچائیاں۔ سرکار دو عالم علیہ السلام پتھر مارے گئے، حضور علیہ السلام کے اوجریاں سٹیاں گئیاں۔ امام الانبیاء نبی کریم علیہ السلام کے آپ کے طرح دے تکلیفاں پہنچان کی کوشش کی گئی۔ ایک ویلہ اے آیا کہ رب کائنات نے فرمایا محبوب مکے تو ہجرت کر کے کہ مدینے تشریف لایا ہو۔ سرکار دو عالم علیہ السلام مدینہ پاک تشریف لایا ہے۔ کافرہ نے پھر بھی مسلمانوں کو تکلیفاں پہنچانا نہیں چھڑیا۔ کافر جڑے سن وہ پھر بھی مدینہ پاک کے قرب و جوار وچ آ کے مسلمانوں دے نال آ کے لڑائی جھگڑا کرنا، مسلمانوں دے مال لٹنا اور ڈاکہ زنی کرنا، یہ انہاں کافراں دا طریقہ کار سی۔ امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم نے جب یہ سارے حالات دیکھے تو آقا کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ جڑے کافر نہیں اسی مدینے بھی آ گئے ہیں تو پھر بھی وہ ساڑھے مال لٹتے ہوں پریڈ نہیں کرتے، ساڑھے مال لٹتے ہیں، لڑائی جھگڑا کرتے ہیں۔ انہاں کافروں دا ایک کافرہ جڑا مکے تو شام گیا سی تے وہ ملک شام تو واپس مکے آیا۔ اس کافرے کا سردار ابو سفیان سی، اس کافرے میں 30 یا 40 بندے سن، مال بڑا بے شمار سی۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ او جڑا کافرہ دا ملک شام تو واپس مکے آنا ہے نا، اس کافرے وچ مال بڑا ہے، بے شمار مال ہے۔ سانو رب نے حکم دے دیتا ہے نا کافراں منافقاں دے نال جہاد کرن دا، مال غنیمت
امت کی تعمیر کرنا۔ لو جی نبی کریم علیہ السلام اپنے صحابہ کرام کے نام 12 رمضان المبارک میں ہوئے، اس قافلے کو مال غنیمت حاصل کرنا واسطہ 12 رمضان المبارک میں امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم ہوئے، ایک قافلہ چلتا جا رہا ہے، بڑے اختصار کے نال عرض کراں گا، ورنہ اگر جنگ بدر کا عنوان تفصیل کے نال بیان کیتا گئے تو 4-5 جمعے لگ دیں۔ نبی کریم علیہ السلام 12 رمضان المبارک میں مدینے پاک کو ٹرے اپنے صحابہ کے نال جا رہے ہیں۔ ادھر ابو سفیان کو پتہ چل گیا کہ مسلمان میرے قافلے کو لٹن واسطے آ رہے ہیں۔ انہیں جلدی جلدی اپنا غلام مکے ٹوریا کہ جا کے پیغام دے کہ کافرو او قریش مکہ تہاڈا قافلہ مسلمان لٹن واسطے آ رہے ہیں، یہ اپنا مال بچا لو۔ وہ غلام مکے آیا، مکے آ کے اپنے کپڑے پھاڑ پھاڑ کے اعلان کرے، چیخا مار مار کے اعلان کرے، او مکے والو تہاڈا قافلہ مسلماناں نے لٹ لیا کہ ککھ نہیں ہو رہنا، اپنا مال بچا لو، اپنے قافلے کی حفاظت کر لو۔ ابو جہل نے ایمان نے سنیا، عتبہ نے سنیا، شیبہ نے سنیا، یہ تمام کافراں نے یہ سردار سن جڑے انہاں 1000 بندہ تیار کر لیا، ایڈا بڑا بھاری لشکر تیار کر لیا، اور نال گانے گان والیاں لے لیا، نال شراب لے لی، نال انہوں نے ہلڑ بازی کرنے واسطے اور تمام تر شیطانی خیالات اپنے ذہن کے اندر بچا کے قافلے کی حفاظت کریں گے، نچتے جاؤں گے، گانے گاتے جاؤں گے، شراب پیتے جاؤں گے۔ حضرات وہ قافلہ 1000 کی تعداد کے نال تیار ہو گیا۔ ادھر کافر ٹور پہ مکیوں، ادھر امام الانبیاء نبی اپنے غلاموں سے نکال رہے ہیں، ادھر ابو سفیان کو جدو پتہ چلیا کہ میرا قافلہ ان بچ گیا ہے، ان مسلمان میرے تک نہیں پہنچ سکتے، انہیں اپنا دوسرا غلام توڑیا۔ ہو سکے جاؤ مکے والے کو پیغام دے دیو کہ اسے آن کی لوڑ کوئی نہیں، اسی با حفاظت مکے پہنچ جاؤں گے۔ جدو غلام ابو جہل نے قافلے تک پہنچیا، انہیں جا کے دسیا کہ آن کی لوڑ کوئی نہیں، قافلہ با حفاظت مکے پہنچ جائے گا، تسی واپس چلے جاؤ۔ ابو جہل بے ایمان نہ منیا، ہو سکے نہ اسی میدان بدر تک جاؤں گے، اتھے جا کے شراب پیواں گے، اتھے جا کے ناچ گانا کریں گے، ساڈا روح مسلمانوں کے دلوں میں پیدا ہو جائے گا۔ جدو ابو جہل بے ایمان نے انکار کیا، نہ منیا، واپس نہ گیا، جبرائیل علیہ السلام میرے آقا کی بارگاہ میں جا کے کہتے ہیں سونیا ادھر کافر بھی آ رہے ہیں، ادھر تسی بھی اپنے غلامان لے کے جا رہے ہو، سونیا تسی جنگ کرنے واسطے تے نہیں جا رہے، صرف مال غنیمت حاصل کرنے واسطے جا رہے ہو، تہاڈا ارادہ تے جنگ کرنے دا نہیں ہے، لیکن کافراں دا ارادہ جنگ کرنے دا بن گیا ہے۔ تے یا رسول اللہ، اللہ فرما رہا ہے، رب العالمین فرماتے ہیں پیا کافر جنگ میں ارادے نال آ رہے ہیں، ادھر تسی جا رہے ہو۔ میرے آقا کریم علیہ السلام نے جدو یہ گل سنی نا تو میرے نبی نے فرمایا او میرے غلاموں سارے کٹھے ہو جاؤ، تہاڈے کولوں وعدہ لینا ہے۔ لبے لباس عرض کر دیتا ہے، فرمایا سارے کٹھے ہو جاؤ۔ میرے آقا کریم علیہ السلام نے اپنے غلاموں کو کٹھیاں کیتا تو میرے آقا نے فرمایا وعدہ لو، وعدہ لو، او تے کافر جنگ دے ارادے نال آ رہے ہیں، اسی جنگ دے ارادے نال نہیں جا رہے، اگر ضرورت پے کی جنگ دی کہ کیا ساتھ دو گے کہ نہیں دو گے؟ میرے آقا وعدہ لے رہے ہیں، ساتھ دو گے کہ نہیں دو گے؟ تو سب تو پہلے میرے آقا کی آواز سے لبیک پیارے ابو بکر صدیق کا کیا ہے؟ اچھی بات نہ کو سبحان اللہ۔ آقا کریم علیہ السلام نے اعلان کیتا تے پیارے پیارے گار حضرت پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، عرض کرنے لگے پارے آقا ابو بکر صدیق دی جان بھی حاضر ہے، مال بھی حاضر ہے۔ حضرت پیارے یارے گار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کرنے لگے پالا اسی تواڈے حکم دی تعمیل کرنے واسطے تیار ہاں، آقا جنگ
دی لوڑ پہ گئی جنگ دی نوبت آ گئی اسی اپنی جاناں بھی قربان کر دیاں گے اسی اپنی مال بھی قربان کر دیاں گے عرض کی سونیا ابو بکر یاری لانا بھی جانتا ہے یاری نبھانا بھی جانتا ہے ابو بکر یاری لانا بھی جانتا ہے یاری نبھانا بھی جانتا ہے اس بات کے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ آقا جی دے نام تو میں جان بار دیواں گا آخو آقا جی کے نام تو میں جان بار دیواں گا پیار دینا بولو آقا جی کے نام تو میں جان بار اسی میرا دیکھنا ہے کہ میں نہیں کہہ رہا تو جو میں کہہ رہا نا وہ تسا کرنا ہے لڑ کے پڑھنا میرے گھر آج جنگ بدر ہے آج جنگل اور ایسا جرت اور بہادری والا کام ہوتا ہے چپ کر کے نہیں بہنا آخو آقا جی کے نام تو میں جان بار آقا جی کے نام تو میں جان بار دیواں گا ایک جان کی میں جان بار پڑھو پڑھو مزہ آ جائے گا ایک جان کی میں جان بار آقا جی نے نام تو میں جان بار دیواں گا ایک جان کی میں جان بار ایک جان کی میں جان آقا کریم علیہ السلام اپنے صحابہ کرام کے دونوں وعدہ لینے پہ میرے صحابہ دس جنگ دی نوبت آ گئی تے ساتھ روکے گئے حضرات گرامی توجہ میرا کریاں کے جناب آقا کریم علیہ السلام اعلان فرمانے لگے پہلے داریگار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے دوسرے نمبر پہ حضرت پیارے فاروق اعظم کھڑے ہو گئے دوسرے نمبر پہ حضرت پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے عرض کرتے ہیں سنیا لگ پالیا تا جو بڑا حکم ہے مساطہ میں حکم ہے لبیک کا آتھاں گے اسی تواڈے حکم دے لبیک آکھاں گے لگ پالا کا اسی اپنا تن من دھن قربان کر نماز دے تیار آقا جتھے تواڈا پسینہ ڈگے گا اوتھے ساڈا خون ڈگے گا جتھے تواڈا پسینہ ڈگے گا اوتھے ساڈا خون ڈگے گا حضرات گرامی میرے آقا کریم علیہ السلام دے غلام مہاجرین دے وچوں حضرت پیارے ابو بکر تے عمر فاروق نے اعلان کیتا حضرات گرامی والی انصار صحابہ دی انصار صحابہ کرام دے وچوں حضرت پیارے مقداد رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے عرض کی لگ پالا کا اسی قوم موسیٰ دی طرح دے نہیں اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے جنہوں اپنی قوم نے فرمایا سی اے میری قوم جنگ کرن دا ویلا آ گیا چلو میرے نال جنگ کر نماز دے آ جاؤ موسیٰ علیہ السلام دی قوم نے جواب دیتا سی موسیٰ علیہ السلام دی قوم نے آکھیا سی جا تو تے تیرا خدا نے ساڈی لوڑ کوئی نہیں اچھا تیرے نال نہیں جا سکدے حضرت مقداد ہوئے کہنے لگے سونیا زلفاں والیا سونیا محبوبہ اسی تے موسیٰ دی طرح تے نہیں اسی کہنے سونیا سانو جتھے تک لے کے جانا چاہے گا اسی تیرے نال نال رواں گے سونیا جتھے تک لے کے جانا چاہے گا اسی تیرے نال نال رواں گے اسی تیرے قدم با قدم ملا کے ٹراں گے اسی تیرے ساتھ تیرا ساتھ دیواں گے حضرات گرامی چھوٹا صحابہ چھوٹے صحابی آقا کریم علیہ السلام نے چھوٹے غلام کھڑے انصار صحابہ دے وچوں حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے لج پالا کا دی بارگاہ وچ او کھڑے ہو گئے تے
तुहाडा साथ देवांगे। आका कदी हो सकता ही नहीं कि असी कण करके ना सजाइए, आका कदी नहीं हो सकता कि असी कण करके तेरा साथ छड़ दईए। लजपाल आका अगर तुसी सानू दरियावां विच छाल मारना डर करोगे ते असी दरियावां दे विच छाला मारन वास्ते तैयार हां। सब सहाबाए किराम दा ऐलान मुतफिका फैसला हो गया। आका जंग दी लोड़ पैनी अपनी जाना कुर्बान कर देंगे। तमाम सहाबाए किराम दा ईमान ते अकीदा है कि दम दम नाल ज़िक्र करा मैं तेरी आशाना दा। अख दम दम नाल ज़िक्र दम दम नाल मोहब्बत ना पढ़ना, सरूद ना पढ़ना तो क्या फर्क पड़ना। ठीक है, हर जुमे क्या की लोड़ कोई नहीं। ते ये समझो कि तुम्हारा इम्तिहान है। की है ये तुम्हारा इम्तिहान है। जिहदे जिस्म विच जान है ना वो पढ़ो, जेड़े जिस्म विच जान है और मुंह च जुबान है तो वो बंदा पढ़े कि वाकई मेरे च जान है कि नहीं। को नहीं है जिन्ना वक्त गुजरता जा रहा ना ते अफ्तारी के करीब ही टाइम होता जा रहा तो अफ्तारी तो पीछे नहीं होता जा रहा। फिर तुम एवं घबरा के बैठे हो। अख दम दम नाल ज़िक्र दम दम नाल ज़िक्र करा मैं तेरी आशाना दा। तेरे नाम तो बारी गया जिन्हें मेरी जरा नक्शा दंगे पता तारा क्या हो। मेरे आका करीम अलैहिस्सलाम ने आज सहाबा किराम के में वादा करते होंगे, कहते होंगे तेरे नाम तो बारी गया जिन्हें मेरी उम्र हो दे। तेरे नाम तो बारी दम दम नाल ज़िक्र करा मैं तेरी आशाना दा। तेरे नाम तो बारी गया जिन्हें मेरी उम्र हो दे। आका तेरे नाम तो बारी गया जिन्हें मेरी आका करीम अलैहिस्सलाम के प्यारे गुलामों, मेरे आका करीम अलैहिस्सलाम ने अपने गुलामों के करो अहद ला लिया और मेरे आका करीम अलैहिस्सलाम का काफिला चलता जा रहा है। उधरों काफिला का काफिला भी चलता जा रहा है। आज मैदान बदर वाला आ रहे हैं। हजरात ग्रामी मैदान बदर के करीब जो दोनों काफिले पहुंचे, काफिला का काफिला पहले पहुंच गया। उन्होंने लकड़े मैदान सख्त जमीन पे अपने खैमे लगा ले, अपना डेरा लगा लिया। आका करीम अलैहिस्सलाम ने गुलाम मेरे आका करीम अलैहिस्सलाम का काफिला मैदान बदर के बाद
پہنچیا ریتلی زمین تے خیمے لگا دیتے گئے انہاں دے حصے دے ریتلی زمین ہی آئی آقا کریم علیہ السلام دے پیارے غلاماں نے بھی میدان بدر جو خیمے لگا دیتے گئے کافراں دے حصے میں سخت زمین ہی آئی آقا کریم علیہ السلام دے غلاماں دے حصے میں ریتلی زمین پولی زمین نرم زمین ہی آئی حضرات گرامی جتے رات کا ویلا آیا پانی بھی کوئی نہیں حضرات گرامی جتے رات کا ویلا آیا آقا کریم علیہ السلام دے پیارے غلام عرض کرتے ہیں سونے لگ پالیا کا ہونا دے حصے سخت زمین آ گئی ہے ساڑھے حصے نرم زمین آ گئی ہے میرے آقا کریم علیہ السلام نے رب کائنات کی بارگاہ کے اندر دعا کی تھی یا رب العالمین یا الہ العالمین میرے آقا کریم علیہ السلام نے رب کائنات کی بارگاہ کے اندر دعا کی دیا خالق کائنات نے رب کائنات نے رب العالمین نے اپنے یار جہاں دعاواں میں قبول فرما کے رب کائنات نے بارش عطا فرما دی مسلمانوں میرے آقا نے دعاواں کی دیا کہ رب العالمین نے بارش عطا کی دی خالق کائنات نے رحمت والیاں بونداں اللہ تعالیٰ نے عطا فرمایا باران رحمت آ گئی آقا کریم علیہ السلام نے اپنے غلاموں کو فرمایا او میرے غلام جی آقا آقا کریم علیہ السلام نے فرمایا چلو ذرا میدان بدر دا معائنہ کر کے آنے میدان بدر دا معائنہ جتھے سویرے کافراں تے مسلماناں دے درمیان جنگ ہونی میرے آقا دے ہاتھ میں چھڑی مبارک سی آقا نے چھڑی پکڑ لی میدان بدر وچ گئے آقا کریم علیہ السلام نے اپنے ہاتھ مبارک دے نال میرے آقا زمین تے نشان لاندے جا رہے ہیں میرے آقا کریم علیہ السلام دے نال صحابہ کرام موجود ہیں میرے آقا نالے نشان لگاندے جا رہے ہیں اور نالے فرماندے جا رہے ہیں میرے صحابہ سویرے تے فلاں کافر دی لاش تڑپے گی آقا نے نشان لگا دیتا فرمایا ایتھے پھر سویرے فلاں کافر دی لاش تڑپے گی میرے آقا نے نشان لگا دیتا فرمایا میرے غلام سویرے ایتھے فلاں کافر دی لاش تڑپے گی کل ایتھے فلاں کافر مرے گا کل ایتھے فلاں کافر مرے گا حضرت انس بن مالک فرماتے ہیں مینوں قسم ربے جو جتھے جتھے میرے آقا نے نشان لائے سن اسی جگہ تے کافر مریا ہے نہ انج ادھر مریا نہ ادھر مریا جتھے نبی نے فرما دیتا کافر اتھے مریا آدھی آیت نازل مولوی سبھی کرام دے اندر رولا پاپا کے اعلان کردا ہے اپنی تقریراں دے اندر اپنی تحریراں دے اندر آدھی کرام پھاڑ پھاڑ کے کہندا ہے نہیں جانتا نبی علم غیب نہیں جانتا اج کچھ اس مولوی کو اے مولوی قرآن دے ہاتھ رکھ کے مینوں دس میدان بدر دا واقعہ پڑھیا ہے کہ نہیں پڑھیا میرے آقا کریم علیہ السلام نے ایک دن پہلے کافراں دے مرن دا جگہ بھی دسیے دس مینوں تے کیڑی قرآن دی آیت آئی دس کیڑے ویلے جبرائیل علیہ السلام آئے سن اے ثابت ہو گیا اس رب کائنات نے اپنے محبوب نے علم غیب کے خزانے عطا فرمائے رب کائنات نے اپنے محبوب کو علم غیب عطا کیتا ہے حضرات گرامی میدان بدر دا معائنہ کیتا گیا آقا کریم علیہ السلام واسطے ایک جھونپڑی بنائی گئی آقا کریم علیہ السلام واسطے ایک عریش بنائی گئی اج جتھے نبی پاک علیہ السلام بیٹھ کے اپنے غلاماں کو لڑدیاں ویکھن گے آقا کریم علیہ السلام واسطے ایک عریش بنا دی گئی جھونپڑی بنا دی گئی حضرات گرامی میرے آقا اس عریش وچ جلوہ فرمانے جگہ کے اپنے غلاماں ویکھن گے وہ جو عریش بنایا گیا چوپڑی بنائی گئی ہن نبی پاک کی حفاظت واسطے ہے کہ اللہ حفاظت کرنے والا کیڑا صحابی تے رہے گا وہ صحابی ساری رات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول اور بدر والا جنگ والا دن بھی میرے آقا کریم علیہ السلام کی حفاظت کرنے واسطے پہرا
دیر بعد پھر یار غار ابو بکر صدیق کھلوتے تو سبحان اللہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. تو جی رات کا ٹائم ہوا میرے آقا پھر سے سجدے میں رکھ کے دعاؤں پہ کر دیں. آقا کریم علیہ السلام دعاؤں پہ کر دیں. یا رب العالمین یا اللہ ادھر ہزار دی تعداد ادھر 313 لے کے آ گیا ادھر تعداد زیادہ دے سامان بھی زیادہ ہے. یا رب العالمین یا اللہ سویرے میرے غلاماں نے اج کفر تے اسلام کے درمیان جنگ ہوے گی. یا اللہ سویرے میرے غلاماں نے کفر دے درمیان لڑنا ہے. یا رب العالمین اپنی مدد فرما دے. یا اللہ تو اپنی مدد فرما دے. یا اللہ تیری مدد آوے. رب کائنات دے پیارے محمد صلی اللہ علیہ وسلم رب کائنات دی بارگاہ دے اندر رو رو کے دعاواں پہ کر دے. عرض کرنے یا اللہ اگر تیری مدد نہ آئی تے پھر روئے زمین پہ کوئی بھی تیرا نام لینے والا دنیا تے باقی نہ رہے گا. کوئی اللہ اللہ کرنے والا باقی نہ رہے گا. کوئی تیری عبادت کرنے والا باقی نہ رہے گا. کوئی تیرا ذکر کرنے والا باقی نہ رہے گا. میرے آقا کریم علیہ السلام سارے قطار رو دینے پہ سارے قطار آہینہ ہوداری کر دینے پہ سر سجدے میں چلا کے دعاواں پہ کر دینے. اج سجدے پہ سر اٹھا دینے پہ دعاواں پہ کر دینے. میرے آقا کریم علیہ السلام نے اینی گریاداری کی تھی اینی گریاداری کی تھی. میرے آقا کریم علیہ السلام نے موڈے مبارک تو میرے آقا دی چادر مبارک زمین دے آگے ڈل گئی. حضرت پیارے یار غار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دوڑے دوڑے جا کے زمین تو جلدی دے نہ چادر اٹھائی. میرے آقا دے موڈیاں تے رل کے کہنے لگے جب بار آقا رب العالمین نے جڑا تواڈے نال وعدہ کیتا ہے میرا ایمان تے عقیدہ ہے او اللہ تواڈے نال کیتا ہویا وعدہ پورا فرماوے گا. رب العالمین وہ وعدہ پورا فرماوے گا. لوگی مقتدر کرام حضرات گرامی سویر کا ٹائم ہویا. آقا کریم علیہ السلام نے سب بندی کی تھی. فرمایا میرے صحابہ سب بنا لو جنگ تیار ہونے لگی ہے جنگ شروع ہونے لگی ہے. آقا کریم علیہ السلام کے پیارے غلام جنگ شروع ہو گئی. میرے آقا دے غلام کافرانوں فرنار کرتے جا رہے ہیں. کافرانوں نار میں فرنار کرتے جا رہے ہیں. حضرت کافرانوں واسلے جہنم کرتے جا رہے ہیں. لڑدیاں حضرت پیارے آقا شاہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم علیہ السلام کی بات کرتے آئے. آپ کہتے کرنے سنیا لجپال آقا میری تلوار ٹوٹ گئی ہے. لجپال آقا کی طرح جنگ کرتا سمجھو کافرانوں فرنار کرتا سمجھو آقا میری تلوار ٹوٹ گئی ہے. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا آقا شاہ پریشان آئے آقا کی طرح تلوار تے ٹوٹ گئی ہے. میرے آقا تے میرے لکڑی پیسی لکڑی میرے آقا نے لکڑی اٹھا کے آقا شاہ کے ہاتھ میں پکڑائی. فرمایا آقا شاہ لے پڑ جا کے جان کر میرا قسم ربے تو جلال دی. جدو حضرت آقا شاہ نے میرے آقا دے ہاتھ وچوں لکڑی پکڑی وہ لکڑی نہیں سی رہ گئی بلکہ لوہے دی تیز تلوار بن گئی ہے. لوہے دی تیز تلوار بن گئی. حضرات گرامی میں جڑیاں روایتاں کٹھیاں کیتیاں نے میری نظر وچوں جڑیاں روایتاں گزریاں نے تین نبی پاک دے ایسے غلام نے جنہاں دیاں تلواراں ٹوٹیاں. حضرت آقا شاہ میرے آقا دی بارگاہ وچ آئے آگے دے سونیاں تلوار ٹوٹ گئی ہے. حضرت ابو دجانہ میرے آقا دی بارگاہ وچ آئے آگے دے سونیاں میری تلوار ٹوٹ گئی ہے. حضرت سلمہ بن اسلم رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی بارگاہ وچ آئے آگے دے نے لجپال آقا تلوار ٹوٹ گئیاں نے. میرے آقا نے فرمایا او میرے غلاموں گھبراؤ نہیں اے بھوے لکڑیاں. میرے آقا کریم علیہ السلام نے شاخاں پکڑائیاں وہ شاخاں نہیں رہیاں بلکہ لوہے دیاں تیز تلواراں بن گئیاں نے. آقا کریم علیہ السلام دی بارگاہ میں آئے حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آقا کریم علیہ السلام دی بارگاہ میں
अख का डेला रखे हुए आए अर्ज करते ने वे सोने लग पालिया का लखी पिया अख का डेला बाहर आ गया है आका ने फरमाया परेशान ना हो गम ना कर मेरे आका ने अपने मेरे मेरे हाथों के नाल अपने प्यारे प्यारे हाथों के नाल मेरे आका ने अख का डेला पकड़िया तेरे को अख की जगह ते रखिया अख में फिट कीता मेरे आका करीम अलैहिस्सलाम ने जो अख में डेले अख की जगह ते फिट कीता हजरत कतादा रज़ी अल्लाह तआला ने फरमाते ने मैनू कसम है रब्बे तो जलाल दी ये पिया लगदा सी जिवें अख कदी डेला आए ते खुले खुले मेरे आका की पे कर देने आका केड़ा अमल पे कर देने आका केड़ियां दुआवां पे कर देने हजरत मौला अली फरमा देने मैं जंग करदा करदा आका करीम दी बारगाह विच आया मैं जदों आके वेखिया मेरे आका ने सिर साडे विच रखिया होया है और मेरे आका पढ़दे ने पे या हय्यू या कय्यूम हजरत मौला अली फरमाते हैं फिर मैं काफिरां नाल जंग करन वास्ते मैदाने बदर विच आ गया काफिरां दे सामने थोड़ी देर तो बाद फिर मेरे दिल विच ख्याल आया ऐ अली मुंडा जरा देखदा गया का केड़ा वजीफा पे कर दे मौला अली फरमाते हैं मैं दूसरी बारी फिर आया अरे आका करीम अलैहिस्सलाम ने अपना सिर साडे विच रखिया सी और आका पढ़दे ने पे या हय्यू या कय्यूम या हय्यू या कय्यूम या हय्यू या कय्यूम मेरे आका वजीफा पढ़ रहे थे मौला अली फरमाते ने मैं तीसरी बारी फिर आगे गया फिर आका की पढ़ते ने या हय्यू या कय्यूम हजरत मौला अली फरमाते ने मैं जितनी बारी भी आया जितनी बारी भी देखा है आका हर वेले ही पढ़ने का या हय्यू या कय्यूम या हय्यू या कय्यूम या हय्यू या कय्यूम हजरत मौला अली रज़ी अल्लाह तआला ने फरमाते ने आप फरमाते ने मैं काफिरां दे नाल जंग पे करना वा काफिरां नु काफिर कोई दी तरफ फिरना करना वा काफिरां नु फासले
वास्ते जहन्नम पे करना हजरत मौला अली ने जिन्होंने चंगे बना दिया कर कल्ले मौला अली ने 36 काफिरों नारे जहन्नम 36 काफिरों वास्ते जहन्नम की नाव 36 काफिरों मौला अली ने मारे मेरे आका करीम अलैहिस्सलाम दे प्यारे गुलामो आका करीम अलैहिस्सलाम दे दीवाने ते मस्ताने मेरे आका करीम अलैहिस्सलाम दे सहाबा बड़ी जुर्रत दे नाल बड़ी बहादुरी दे नाल और बड़ी दलेरी दे नाल लड़दे ने मेरे आका दुआवां पे मंगदे ने हजरत कायनात ने फरमाया सोनिया सामना करी असि तेरी इमदाद फरमावे मैं अल्लाह तेरी इमदाद करांगा आका करीम अलैहिस्सलाम ने सिर सजदे विच रखिया ओए ठंडियां हवावां दा हुल्ला आया जी बोलो सुभान अल्लाह ओए ठंडियां हवावां दा हुल्ला आया मेरे आका करीम अलैहिस्सलाम दी बारगाह दे अंदर जिब्राइल ने सुना हजरत कायनात दा कुरान बयान करदा पिया इज्जत का कोई सोना रब्बकुम फसजाब लकुम अन्नी उमिदुकुम बि अल्फिन मिनल मलाइकति मुर्दिफीन रब्बे कायनात ने फरमाया सोनिया तेरे रब ने तेरी मदद वास्ते 1000 फरिश्ता भेजा तेरी मदद वास्ते 1000 फरिश्ता भेजा थोड़ी देर के बाद फिर ठंडी हवा चली अल्लाह का कुरान बयान करता है बिसलासती आलाफिन मिनल मलाइकति दूसरी बारी 3000 फरिश्ता भेजा और तीसरी बारी 5000 फरिश्ता भेजा इन्हां को जमा करो 9000 बनता है कायनात ने अपने महबूब की मदद वास्ते जंगे बदर के अंदर पूरे 9000 फरिश्ते को भेजा सी 9000 फरिश्ते को भेजा रब्बे कायनात ने फरिश्तियां के जरिए रब्बे कायनात ने अपने प्यारे महबूब की बात फरमाई काफिर का गाजर मोड़ी की तरफ से नार ले जा रहे हैं अबू जहल बेईमान हैरान उतबा बेईमान हैरान शैबा बेईमान हैरान काफिर हैरान ने असली हालात की तादाद ना सी एडी जुर्रत ते बहादुरी दे नाल आए फिर भी असली के रोंदे जा रहे हैं मेरे आका करीम अलैहिस्सलाम ने प्यारे बनानो मेरे नबी दे सहाबा फरमाते ने रब कसम रब्बे जलाल दी तेरे काफिर दे पीछे असली तलवार लेके दौड़ने सां अजे तलवार दा वार नहीं सी करदे ये काफिर अपने आप ही सर तन पे घुमाए जांदा जमीन पे आ जांदा फरिश्ते कत्ल कर दे फरिश्ते कत्ल कर दे काफिरों को फिरनार कर दे अबू जहल बेईमान ने देखा मेरी पार्टी ने मरती जा रही है उतबा ने देखा काफिर ने मरते जा रहे हैं अबू जहल बेईमान ने काफिरों विच नारा लगाया केड़ा नारा लगाया लाना उस्सा वला उस्सा मुसलमानों वाल काफिरों ने अपना मुंह करके नारा लगाया ओ मुसलमानों बाटे को उस्सा नहीं उस्सा एक बुत दा नाम है जिसकी पूजा करदे होंदे सब लना उस्सा वला उस्सा ओ मुसलमानों साडे कोल उस्सा तुहाडे कोल उस्सा नहीं ए काफिरां ने मुसलमानों वाल मुंह करके जब नारा लगाया मेरे आका करीम अलैहि
کریے آقا کریم علیہ السلام نے فرمایا تسی بھی نعرے لگاؤ انہاں دے خلاف آقا انہاں کے نعرہ لگائے اسی کی نعرہ لگائے میرے آقا نے فرمایا او میرے غلام تسی نعرہ آقا کیڑا نعرہ لائیے فرمایا آقا اللہ مولانا بڑی ہمت دے نال بڑی بہادری تے دلیری دے نال کافراں نوں سنار کر دے حضرات گرامی وہ بھی نبی پاک علیہ السلام دے دو غلام حضرت معاذ بن معاذ چلتے چلتے دوڑے دوڑے ننیاں ننیاں تلواراں پکڑیاں نے عرض کرتے نے بے قسم کھا ہے مر جائیں گے یا ماریں گے ناری پہ میرے آقا دے غلام خطبہ بچی آگے خالد آگے کافر جڑے نس بد کے دورہ لگ بچیاں آقا کریم علیہ السلام دی بارگاہ کے اندر حضرت پیارے جبرائیل علیہ السلام گھوڑے تے